عورت دی عظمت تو قربان جائیے کہ جڑی سرکار دی صحابیہ ہے، سرکار دی صحابیہ ہے، اچانک ایک افواہ پھیل گئی کہ کریم آقا صلی اللہ علیہ وسلم جامع شہادت نوش فرما چکے نے۔ اس عورت نو گھر وچ چین نہ آیا، با پردہ ہو کے اس جگہ تے کھڑی ہوگی جتے صحابہ جنگ چو واپس آؤندے سن پہ۔ حالانکہ جنگ احد وچ او دا باپ بھی گیا سی، او دا پرا بھی، او دا خامد بھی، لیکن انہوں فکر نہ باپ دیئے نہ پرا دیئے نہ خامد دیئے، بس لبا تے اکو ہی اے آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس عظیم صحابیہ اس جگہ تے کھڑی ہوگی جتو صحابہ واپس ہوندے سن پہ، تے کی سوال کر دیئے، اے آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ چونکہ میں سنیا ہے سرکار جامع شہادت نوش فرما چکے نے۔ عزیزان من او صحابہ پاک کہندے نے ابھی بھی سن لے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم بالکل خریت دے نال نے، مگر دکھ والی گل لے وے تیرا باپ شہید ہو چکیا ہے۔ عزیزان من او کہندی ہے انا للہ و انا الیہ راجعون، اے دے خوشی والی گل لے، بس آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ نہ مینوں باپ دی پرواہ ہے، نہ مینوں خامد دی پرواہ ہے، نہ مینوں اپنے پرا دی پرواہ ہے۔ پھر ہن دوسرا قافلہ اتھوں آندا ہے پیا، انہاں کولوں بھی پوچھ دیئے آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ مسلمانوں ویکھو او دے دل وچ عشق مصطفیٰ دی شمع جل دیئے پئی، کریم آقا صلی اللہ علیہ وسلم دے نال کنا سچا عشق اس عورت دا، نہ باپ دا پوچھ دیئے نہ پرا دا پوچھ دیئے، اے آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ ہن دوسرا قافلہ کہندا اے بی بی سن لے، اللہ دے نبی بالکل خریت دے نال نے، مگر افسوس نہ خبر ہے تیرا خامد بھی شہید ہو چکے ہے۔ ہن غماں دے دو تیر جڑے نے اپنے کلیجے وچ پیوست ہو چکے نے، لیکن پھر بھی ہائے بائے نہیں کر دی، بلکہ اکو ہی لباں تے ترانہ آن والے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ عزیزان من ہن تیسرا قافلہ اتھوں گزردا پیا، انہاں دے کولوں پوچھ دیئے آن والے دسو سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا کی حال ہے؟ انہاں نے آکھیا نہیں بی بی سن لے، اللہ دے نبی بالکل خریت دے نال نے، مگر افسوس نہ خبر ہے وے تیرا خامد بھی شہید ہو چکی ہے۔ ہن خامد دی شہادت دی خبر مل چکی ہے، باپ دی شہادت دی خبر مل چکی ہے، پرا دی شہادت دی خبر مل چکی ہے، پر قربان جائیے او دے عشق مصطفیٰ دی شمع جڑی دل وچ جل دیئے پئی، اور بار بار پوچھ دیئے سرکار دا کی حال ہے؟ نہ باپ دا پوچھ دیئے نہ پرا دا پوچھ دیئے نہ خامد دا پوچھ دیئے۔ آخر صحابہ اس عورت نو سرکار صلی اللہ علیہ وسلم دے در تے لے جاندے نے، جدو اللہ دے نبی نو دوروں ویکھ دیئے تے کی کہندی ہے کلو مصیبت بعدا کا جلال، یا رسول اللہ مینوں ساریاں مصیبتاں بھل گئیاں نے، میری زندگی دیاں بہاراں میرے پرا دے نال وابستہ نہیں سن، میری زندگی دیاں بہاراں میرے خامن دے نال وابستہ نہیں سن، میری زندگی دیاں بہاراں میرے باپ دے نال وابستہ نہیں سن، سونیا کلمہ تہاڈا پڑھیا ہے، ساریاں بہاراں میریاں تہاڈے دم دے نال نے، دکھ درد کے ماروں کو غم یاد نہیں رہتے، وہ جب سامنے آنکھوں کے غم خار نظر آئے،